جنہاں دے سارا سال فریج پھلا نال بھرے پین میں رمضان دی دعوت انہاں کو سڈے سی جنہاں دے پتر سارا سال چکن مٹن تے گوشت کھان دیں تاکہ برادری اللہ کو پتہ لگے کہ 10-12 کاراں لے آئے کھڑے ہیں بہت بڑی افطاری تھی ہے کوئی اجر نوی ریاکاری دا حرام حرام جے اپنے بابے کو بخشامنا چاہتے ہیں تا افطاری تے یتیمہ کو ساد فقیرہ کو ساد غریباں کو ساد انہاں بیوہ گان دے بچہ کو ساد جیریاں بکھے بالاں کو سمیدیاں رہ دیا جڑا تیرے پکیاں ہویاں دیگاں یتیمہ دے بال کھان دے بیٹھے ہو سن یتیم کھان دے بیٹھے ہو سن اللہ تیرے بابے دی قبر تے رحمت دیاں بارشاں نازل پیا کرے کیا ہو گئے کہ ہر بندہ اتنا دین کو آسان پیا گھن دے ہر شے تجارت بن دی ویندی ہے عبادت کدہ تجارت نہیں بن سکتی عبادت جدا تجارت جدا میرا دل ہے جو میں چند حدیث میں پڑھ چھوڑا آباد و شاد